फरमाया वरजुलानि तहाबाई फिल्लाहि इज्तमा अलैहि व तफर्रका अलैहि। फरमाया वो दो बंदे जेड़े आपस के अंदर मोहब्बत करते ने, आपस के अंदर प्यार ते मोहब्बत करते अल्लाह दी रज़ा वास्ते, उन्हां दा प्यार भी अल्लाह दी रज़ा वास्ते आई, उन्हां दी मोहब्बत भी अल्लाह दी रज़ा वास्ते आई। उन्हां दे दरमियान लड़ाई होंदी थी अल्लाह दे मामले दे अंदर। फरमाया ऐसे दो बंदियां नूं कल क़यामत दा दिन होएगा। अल्लाह फरमानगे ओ बंदे किथे ने जेड़े दुनिया ते रह के आपस दे अंदर प्यार करते सी मेरे वास्ते, उन्हां दे दरमियान लड़ाई होंदी मेरे वास्ते। अज किसे शय दा साया नहीं था, उस बंदियां नूं अल्लाह बुला के अपने अर्शे अज़ीम दा साया नसीब फरमाएंगे। व रहमतुल्लाहि व बरकातहू। अल्हम्दुलिल्लाह अल्हम्दुलिल्लाह नहमदुहु व नस्तईनुहु व नस्तगफिरुह व नऊज़ु बिल्लाहि मिन शुरूरि अनफुसिना व मिन सय्यिआति अमालिना। मन यहदिहिल्लाहु फला मुदिल्ल लहु व मन युद्लिल्हु फला हादिय लहु। व नशहदु अल्ला इलाहा इल्लल्लाहु वहदहु ला शरीका लहु व अशहदु अन्ना मुहम्मदन अब्दुहु व रसूलुहु। या अय्युहल्लज़ीना आमनु तक़ुल्लाहा हक़्क़ तुक़ातिह वला तमूतुन्न इल्ला व अंतुम मुस्लिमून। या अय्युहन्नासु तक़ू रब्बकुमुल्लज़ी खलक़कुम मिन नफ्सिन वाहिदा व खलक़ मिनहा ज़ौजहा व बस्स मिनहुमा रिजालन कसीरन व निसाअ वत्तक़ुल्लाहा अल्लज़ी तसाअलून बिही वल अर्हाम इन्नल्लाहा काना अलैकुम रक़ीबा। या अय्युहल्लज़ीना आमनु तक़ुल्लाहा व क़ूलू क़ौलन सदीदा युस्लिह लकुम अअमालकुम व यग़फिर लकुम ज़ुनूबकुम व मन युतिइल्लाह व रसूलहु फ़क़द फ़ाज़ फ़ौज़न अज़ीमा। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद व अला आलि मुहम्मद कमा सल्लैता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा बारिक अला मुहम्मद व अला आलि मुहम्मद कमा बारकता अला इब्राहीम व अला आलि इब्राहीम
إنك حميد مجيد. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدني علما. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل للمؤمنين يغضوا من أبصارهم ويحفظوا فروجهم ذلك أزكى لهم إن الله خبير بما يصنعون. وقل للمؤمنات يغضضن من أبصارهن ويحفظن فروجهن. اللہ باتوں کوئی مارتا نہیں، اللہ باتوں کوئی مارتا نہیں، ڈوبیاں بیڑیاں تارتا نہیں، کوئی بگڑے کم سوارتا نہیں. پڑھو لا الہ الا اللہ. رب سنتا ہے کل فریاداں جی، رب سنتا ہے کل فریاداں جی، رب پوریاں کردہ مولا جی، رب دیندا آپ بولاتا جی. پڑھ لا الہ الا اللہ. کاریا قبر دیا کندانو رکھیا کفن دیا بندانو چھڑ جانا عزت فرزندانو. پڑھ لا الہ الا اللہ. ہر قسم کی حمد و ثنا و صلی اللہ احکم الحامدین کی ذات و بابرکات واسط جو ارض و آسمان کا مالک ہے، فعال لما یرید ہے، علی کل شیء قدیر ہے، جو ازل تو کلا ابد تک کلا رہے گا. کل قیامت والے دن اس کلے بادشاہی ہوئے گی. درود و سلام سید الاولین والآخرین، امام الحرمین، امام القبلتین، امام المرتقین والمرسلین، امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ. شاید نالو مٹھے پھلا نالو زیادہ خوشبودار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات ببرکات خود رحمت اور بخشت کی دعا آل رسول، اصحاب رسول، تابعین کرام، اولیاء کرام، ائمہ دین، بزرگان دین، محدثین رحمہ اللہ تبارک و تعالی اجمعین. گزشتہ خطبہ جمعہ اور رمضان مبارک تو قبل تو خطبہ جمعہ کے اندر ایک نبی علیہ السلام کی بہت پیاری حدیث دا آغاز کیتا.
اسی حدیث دا اگلا حصہ آج انشاءاللہ بیان ہوئے گا کہ وہ کیڑے خوش نصیب افراد نے جنہاں نو کل قیامت والے دن اللہ پاک اپنے عرش عظیم کا سایہ نصیب فرمان گے، جنہاں تو تیسرے بندے دا تذکرہ ہو گیا سی، او بندہ جڑا مسجد دے نال پیار کرتا ہے، مسجد دے نال دل لگاتا ہے، مسجد دے نال محبت کرتا ہے، اللہ رب العالمین کا قیامت والے دن اس بندے نو اپنے عرش عظیم کا سایہ نصیب فرمان گے۔ اللہ فرمان کے وہ بندے کتے نے جنہیں دنیا تے رہ کے میرے کلام آباد کرتے سن، میرے کلام دے نال پیار کرتے سن، محبت کرتے سن، احترام کرتے سن، مسجد کی صفائی کا خیال، مسجد کے اندر نماز پڑھن کا خیال، دل مسجد کی طرف لگیا رہے گا۔ اللہ پاک ایسے بندے کو کل قیامت والے دن عرش عظیم کا سایہ نصیب فرمان دے، لیکن اتنا بات ہی الٹ ہے، مسجد کے نام دل لگانا تو دور دی بات ہے، مسجد کی صفائی کرنا تو دور دی بات ہے، لوگ اتنے مسجد کے اندر خود قدم باندھے ہیں۔ حالانکہ سمجھدار لوگ نماز کے ٹائم یا کے پیچھے واش روم کا استعمال کرتے ہیں، پانی وافر ہوتا ہے لیکن استعمال نہیں کرتے، جن کی وجہ تو خرابی بنتی۔ اگر لوگ مسجد کے اندر صفائی ستھرائی کا خیال کریں گے، رب دے گھر دا احترام کریں گے، رب دے گھر کی صفائی کا خیال کریں گے، اللہ پاک ایسے بندے نو عرش عظیم کا سایہ نصیب فرمان گے۔ ہن بندہ میں ایک سادہ کی مثال دے لگا، بندہ واش روم کے اندر صفائی ہوئی ہے، باہروں آئے مٹی دے پیر لے کے فلش نو گندا کرے، پورے واش روم نو گندا کرے، انہوں پتہ ہے گند پہ گیا، ایک لوٹا پانی دا بھر کے اس مٹی نو روڑ دیتا ہے تے مسئلہ کوئی بھی نہیں، نہ ہی انہوں کوئی دیکھتا ہے کہ نہ ہی ان کی شان سے کوئی توہین ہوئے گی، نہ گھاٹا پڑے گا۔ اگر اس طرح ہر بندہ خیال کرے صفائی ستھرائی کا تے مسئلہ خراب نہیں ہوئے گا۔ اتنے لوگ آندے نے گندے مٹی دے پیر لا کے ٹیلاں دے دھوندا ہوندا ہے، سارے گند پا کے مٹی والے پیر دھو کے چلے جاندے نے، صفائی کا نہیں پتا۔ مسجد دے نال صفائی کا احترام کرن گے، صفائی کا خیال کرن گے، رب دے گھر دا خیال کرن گے، اللہ عرش عظیم دا سایہ نصیب فرمان گے۔ مسجد دے نال پیار کرنے والا نبی علیہ السلام نے فرمایا او مسلمان، غور کریں کہ حدیث نے فرمایا او مسلمان جڑا مسجد دے اندر نماز اور ذکر الہی واسطے مسجد کو اپنا گھر بنا دیتا ہے، مسجد کے اندر آ کے ذکر بھی کر رہا ہے، قرآن کی تلاوت بھی کر رہا ہے، نماز بھی ادا کرتا ہے، یعنی مسجد کو اپنا گھر بنا لیندے نے، اللہ پاک اس بندے تے اتنا خوش ہوتے نے، اتنا خوش ہوتے نے۔ آپ علیہ السلام نے مثال دے کے سمجھایا جس طرح گھر دا ایک فرد گھروں غائب ہو جائے نا، لاپتہ ہو جائے، کوئی سال دو سال اس بندے دا پتہ ہی نہیں گھر آنے ہوں، گھر والے لب لب کے تھک گئے نے، پریشان نے، ماں باپ پریشان ہیں، آقا نے فرمایا سال بعد یا مہینے بعد کچھ عرصے بعد وہ بندہ واپس اپنے گھر آ جاتا ہے تے گھر والے انہوں دیکھ کے کتنا خوش ہوں گے، جن کی خاطر اسی پریشان سو ساڈے گھر آ گیا، ان کی خوشی دی انتہا نہیں ہوئے گی۔ نبی علیہ السلام نے فرمایا اس تو زیادہ اللہ اس بندے دے راضی ہوتا ہے جڑا مسجد کو اپنا گھر بنا لیتا ہے، ذکر واسطے، نماز واسطے۔ ایک اور حدیث حضرت عقبہ رضی اللہ تعالیٰ کو بیان کرتے ہیں، آپ علیہ السلام اپنے گھر جو باہر نکلے، اسی صفہ دے اندر موجود ساں۔ صفہ ایک چبوترا سی جڑا مسجد نبوی دے اندر سی،
تے باہروں جڑے لوگ صحابہ کرام پڑھن واسطے آتے وہ اتنے رہا کرتے سن. صحابی کہتے ہیں صبح دے اندر وجود آئے آقا علیہ الصلوۃ والسلام ساڈے کول آئے تے آ کے کہندے میرے صحابہ آئے کیڑا بندہ ہے جنوں اے پسند ہوئے تواڈے وچوں کیڑا آدمی ہے جڑا اے پسند کردا ہے وادی بطحاء دے اندر جائے اوتے جا کے بغیر کسے گناہ تو بغیر کسے قطع تلقی تو قطع رحمی تو دو بڑے بڑے کوہانا والیاں اونٹنیاں لے کے آئے وہ اونٹنیاں میرے جانتے انہاں دا مالک بن جائے. صحابہ کرام کہتے اللہ دے نبی جی ایسا کیڑا بندہ ہے جنوں پسند نہ ہوئے اسی انہوں پسند کرنے آئے. آپ علیہ السلام نے فرمایا میرے صحابہ آئے پھر تسی صبح دے وقت کیوں نہیں مسجد دے اندر جاندے جے مسجد دے اندر بیٹھ کے قرآن دیا تو ایتاں پڑھو گے تو انہوں تو اونٹنیاں نالوں بہتر ہونی آئی تین قرآن دیا ایتاں پڑھو گے تین اونٹنیاں تو بہتر ہونی آئی چار قرآن دیا ایتاں پڑھو گے تو انہوں چار اونٹنیاں تو بہتر ہوئے گا. قرآن دے نال محبت کرو مسجد دے اندر بیٹھ گئے اللہ پاک دا ذکر کرو قرآن دی تلاوت پڑھو خود بھی مسجد دے اندر آئی بچیاں ہی صبح ٹائم لے گیا قرآن دی تلاوت کیتا کروئی اور وہ چوتھا بندہ کیڑا تین بندے جنہاں نوں عرش عظیم دا سایہ ملے گا وہ بندہ جڑا انصاف کرنے والا ہوئے گا دنیا تے رہ کے انصاف کرتا رہیا ہوئے گا. دوسرا بندہ جڑا جوانی دے اندر اللہ پاک دی عبادت کردا ہے. تیسرا بندہ جڑا مسجد دے نال پیار کردا ہے مسجد دے نال محبت کردا ہے وہ دن رات مسجد دی صفائی دا خیال ہے مسجد دے اندر نماز پڑھن دا خیال ہے. ایک نماز پڑھی ہے دوسری نماز دا خیال ہے دوسری نماز پڑھی ہے تیسری دے متعلق ہونا خیال آ رہا نائی اللہ محبت کبیر آئی جنہ بندہ مسجد دے نال پیار کرے گا محبت کرے گا اللہ فرمان گیا دنیا جہان تے رہ کے تو میرے گھر دے نال پیار کرتا رہے اج آجا میں تینوں عرش دا سایہ نصیب کر دینا ماں اج کسے شہر دا سایہ نہیں ہے تینوں میں اپنے عرش دا سایہ دینا آئے. اللہ اللہ کر جل مسجد آ رب دی نماز پڑھ بندہ رب دائی مومنان لگ دی پیاری نماز مومنان لگ دی پیاری نماز منافقان دے واسطے پاری نماز کمبل اتے لے کے تے منہ نہ چھپا رب دی نماز پڑھ بندہ رب دائی رب نے تیرے لئی جنت بنائی رب نے تیرے لئی جنت بنائی ہیرے لال موتیاں دی سیج سجائی پاک دامن ہونا تیرا تک دیا رام رب دی نماز پڑھ بندہ رب دائی جنت وچ تیرے لئی ریشمی لباس دودھ دیا نارا نال سونے دے گلاس کیلا تے انگور ہون رج رج کھائی رب دی نماز پڑھ بندہ رب دائی آؤنا چوتھا بندہ کیڑا ہے جنہوں اللہ پاک اپنے عرش عظیم دا سایہ نصیب فرمان گئے. آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا ورجلان تحابا فی اللہ اجتمعا علیہ وتفرقا علیہ. فرمایا وہ دو بندے جڑے آپس کے اندر محبت کر دینے آپس کے اندر پیار تے محبت کر دے اللہ دی رضا واسطے انہاں دا پیار بھی اللہ دی رضا واسطے آئی انہاں دی محبت بھی اللہ دی رضا واسطے آئی انہاں دے درمیان لڑائی ہوندی تھی اللہ دے معاملے دے اندر. فرمایا ایسے دو بندیاں نوں کل قیامت دا دن ہوئے گا اللہ فرمان کے وہ بندے کتنے نے جڑے دنیا تے رہ کے آپس دے اندر پیار کرتے سی میرے واسطے انہاں دے درمیان لڑائی ہوندی میرے واسطے اج کسے شے دا سایہ نہیں دا اس بندیاں نوں اللہ بنا کے اپنے عرش عظیم دا سایہ نصیب فرمان گے.
اج کل دی محبت نہیں، اللہ دی رضا واسطے محبت، اللہ اور اندے رسول دیاں گلاں واسطے محبت تے محبت کیتی اللہ اور اندے رسول واسطے، انہاں دے درمیان لڑائی ہوئی تھی اللہ اور اندے رسول دیاں گلاں دے بارے۔ بھی ایک بندہ کہندا یار نماز پڑھیا کر، تو دوسرا بندہ نہیں پڑھتا، وہ کہندا یار تو نماز نہ پڑھی تیری میں لڑائی ہو جائے۔ اے لڑائی اللہ دے بارے دے اندر، انہاں دے درمیان لڑائی ہوئی تے دین دے معاملے دے اندر، اے آپس دے اندر محبت کرتے ہیں تے دین دے معاملے دے اندر، تے اللہ فرمان گیا میرے بندے تو دنیا تے رہ کے میرے نال محبت کردا رہیا ہے، تو دنیا تے رہ کے میرے نال پیار کردا رہیا ہے، دنیا تے رہ کے آپس دے اندر محبت کیتی میرے بارے، اج میں تینوں عرش دا سایہ نصیب کر دینا ہے، اج اس دن کسے شے دا سایہ نہیں ہے، میں تینوں سایہ عطا کر دینا ہاں۔ تے حضرت معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ فرماتے ہیں آمنہ دے لال علیہ السلام نے فرمایا، حدیث قدسی ہے، اللہ پاک خود اعلان کر رہے ہیں میرے نبی، انہاں لوگاں نوں کہہ دیو جڑے بندے میری عظمت اور میری بزرگی دی خاطر آپس کے اندر محبت کرنے والے ہوں گے، کل قیامت دا دن ہوئے گا، ایسے بندیاں اسی اپنے نور دے منبر عطا کر دیواں گے، نور دے منبر بنے ہون گے، آقا فرماندے نے منبراں تے او بیٹھے ہون گے تے انہاں دے اوتے رشک کرن گے، انبیاء بھی رشک کرن گے تے شہداء بھی انہاں دے رشک کردے ہون گے۔ رشد دا مطلب وہ انہاں دی قسمت تے خوش ہون گے کہ اللہ سانوں بھی یہ مقام عطا کر دیتا، نبی بھی رشک کرن گے انہاں لوگاں تے جڑے آپس دے اندر اللہ واسطے پیار دے محبت کردے نے، انہاں نوں اللہ نور دے منبر عطا کرن گے کل قیامت والے دن، تے منبراں دے اوتے بیٹھے ہون گے تے شہید بھی کرن گے، شہید بھی کہن گے آ جڑا مقام اللہ نے انہاں نوں عطا کیتا ہے اے شاید اللہ سانوں بھی عطا کر دے۔ وجہ کی آپس کے اندر محبت کرنے والے، پیار کرنے والے، اللہ دی رضا واسطے، لالچ نہیں، انہاں دی محبت دے اندر لالچ نہیں، دنیا دا فائدہ نہیں، دنیا دا مفاد نہیں، محبت ہے تے اللہ دی رضا واسطے۔ ایک اور حدیث سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ بیان کرتے ہیں، آپ علیہ السلام نے فرمایا اللہ دے بندیاں دے وچوں کچھ ایسے بندے بھی ہوں گے جنہاں دے اوتے انبیاء اور شہداء رشک کرن گے، تے صحابہ پوچھے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم وہ کیڑے لوگ ہون گے جنہاں لوگاں دا اتنا اللہ نے مقام تے مرتبہ رکھیا کہ انبیاء بھی انہاں تے رشک کردے ہون گے، شہید بھی رشک کرن گے، اے مقام تے اے عظمت تے اے شان اللہ سانوں عطا کر دیتا۔ حالانکہ شہداء دا مقام تھوڑا نہیں تھا، آقا نے فرمایا شہید دا خون دا قطرہ زمین تے بعد تے ڈگدا اللہ انہوں جنت پہلے عطا کر دیتے، وہ بھی کرن گے رشک کیا مقام سانوں ملے۔ صحابہ مجھے اللہ نبی دی وہ کیڑے لوگ نے؟ آپ علیہ السلام نے فرمایا وہ لوگ ہوں گے جڑے دنیا تے رہ کے اللہ دی رضا واسطے محبت کرتے ہو، آپس کے اندر پیار تے محبت دے نال زندگی گزارتے ہون گے، انہاں دے درمیان لڑائی ہوئے گی دین دے معاملے دے اندر، ایک بندہ دین دی دعوت دے گا، دوسرا تھوڑا جا ڈھل وہائے گا، ناراض ہو جائے گا، پھر صلح ہو جائے گی۔ آقا فرماتے نے بندے اللہ بڑے پیارے نے، اللہ نے انہاں نوں نور دے منبر عطا کرنے نے قیامت والے دن انہاں دے کول نور ہی نور ہوئے گا، اللہ پاک دا نور عطا کر
کرنگے اور میں ایک اور حدیث سن لو آقا علیہ السلام دے صحابی سیدنا انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دے آقا علیہ السلام نے فرمایا جس بندے دے اندر تین چیزاں پائیاں جانگی آئی جس انسان دے اندر تین چیزاں ہونگی آئی انہاں لوگوں نے ایمان دا مزہ چکھ لیا ہے انہاں لوگوں نے ایمان دی دعوت محسوس کر لی ہے انہاں لوگوں نے ایمان دا ذائقہ محسوس کر لیا ہے انہاں نے جب تین چیزاں پائیاں جان گیا اور لوگ ایمان دی لذت محسوس کرنے والے ہوں گے ایمان دی لذت محسوس کرتے ہوں گے ذائقے محسوس کرتے ہوں گے کیڑے تین بندے آقا علیہ السلام نے فرمایا ہے وہ بندہ جڑا اللہ دے رسول نو ہر چیز تو زیادہ اہمیت دے گا ماں باپ نہ دو رشتہ دار نہ دو بیوی نہ دو بیٹیاں نہ دو بچیاں نہ دو خاندان نہ دو عزیز و اقارب نہ دو دوست احباب نہ دو سب نہ دو زیادہ پوری دنیا ایک طرف ہوئے گی انہوں زیادہ کوئی عزیز لگتا ہوئے گا کہ اللہ دے انہا رسول لگتا ہوئے گا فرمایا وہ بندہ بھی ایمان دی لذت محسوس کر لے گا تے دوسرا بندہ علیہ السلام نے فرمایا وہ ہونگے جڑے دنیا تے رہ کے ایک دوسرے دے نال محبت کرنے والے ہونگے اللہ انہاں نوں ایمان دی حرارت محسوس کرنگے تیسرا آقا علیہ السلام نے فرمایا میرے صحابہ وہ بندہ ہے جنہوں اللہ نے کفر تو نجات دی تھی تے انہوں نے نجات ملی تے ایمان والا ہو گیا جدو ایمان والا ہو گیا ہے وہ کفر دے اندر جانو اینا برا سمجھتا ہے جی اگ دے اندر جلنا ہوئے گا اب تین بندیاں وچوں ایک بندہ ہو بھی ہے جڑا دنیا تے رہ کے ایک دوسرے نال محبت کردا ہے وہ لوگوں کئی ایسے لوگ بھی نے کئی ایسے صحابہ بھی نے جنہ دے بارے آمنہ دے نام نے فرمایا فلانے صحابی نال میں بھی محبت کرنا ہاں تے وہ میرے نال محبت کر دینے میں انہاں نال محبت کرنا ہاں آپ علیہ السلام نے فرمایا میرے صحابہ جینا بندہ کل قیامت دا دن ہوئے گا اللہ پاک فرمان کے او بندے کتے نے اینا او بندے کتے نے جنہیں دنیا دے رہ کے میرے جلال دی وجہ تو ایک دوسرے دے نال پیار کر دے رہے نے میرے جلال دی وجہ تو ایک دوسرے نال محبت کر دے رہے نے وہ آج کتے نے وہ کھڑے ہونگے اللہ فرمان کے میرے بندیوں آج نفسا نفسی دا عالم ہے کوئی بھی کسے دینی سننا ہوئے گا انبیاء بھی بے کس ہونگے بابا جی آدم بھی پریشان ہونگے بابا جی نوح علیہ السلام بھی پریشان ہونگے سارے نبی پریشان ہونگے سارے نبی آمنہ دلال تے کھول آنگے آج نفسا نفسی دا عالم ہے آج ساٹھے بارے کوئی شفارشی کر دیو سارے نبی جواب دیں گے اُتے کم آنگے تے آمنہ دلال جناب محمد کم آنگے کوئی کسے دے کام نہیں آئے گا آقا سجدہ کر کے تے جنت دا دروازہ کھڑکانگے آوازہ پھیلیاں کون جنت دا دروازہ کھڑکا رہا ہے کہ آمنہ دلال کہتے میں گواں گا ہوتے میں محمد تے آمنہ دا جایا دروازہ جنت جلدی کھولو میں امت نال لے آیا تے موٹے جدو کوئی کسے دے کام نہیں نہ آئے گا تے جڑے بندے آپس کے اندر محبت کرنے والے ہونگے اللہ خود انہاں نوں وعدہ دین گے اور کتے جڑے بندے میری رضا واسطے محبت کرتے سن اج کسے شاید دا سایہ نہیں میں دونوں عرش عظیم دا سایہ تا کر دیتا ہے محبت کرو ایک دوسرے نال کیا دیا کرو مینوں تیرے نال اللہ دی رضا واسطے محبت ہے اللہ دی رضا واسطے میں تیرے نال پیار کرنا وا
اللہ اکبر کبیرہ۔ ابو داؤد ابو ادریس خلانی رحمہ اللہ، تابعی نے تابعی بیان کرتے، میں ایک مرتبہ نا دمشق کی جامعہ مسجد کے اندر پہنچے، ایک نوجوان کے نام ہوتے کم عمر تھوڑی عمر دے ایک صحابی سن تے وہ انہاں دے نوجواناں دے اندر بیٹھے نے تے جیڑی بھی وہ گل کرتے نے وہ حرف آخر ہو جاتی، مثلا کوئی بھی کسی دے درمیان اختلاف ہوتا وہ فیصلہ کر دے، جو بھی انہاں فیصلہ کرنا سی وہ حرف آخر ہونا سی، جڑا فیصلہ ہو گیا وہ جوتی عمل کیتا جائے گا۔ تے میں سوچدا رہے کیڑا بندہ ہے جڑا لوگاں دے اختلافاں دا فیصلہ کردا ہے۔ مینوں پتہ چلیا وہ آپ علیہ الصلوۃ والسلام دے صحابی حضرت معاذ بن جبل رضی اللہ عنہ کہندے اگلا دن ہویا، میں اس دن تک چلا گیا، پتہ تو آیا کیڑے بندے نے کیڑا صحابی، کہنے لگے حضرت معاذ بن جبل سن۔ تے اگلا دن ہویا تے میں گیا جامعہ مسجد دمشق دی جامعہ مسجد دے ستون دے نال ایک ستون دی آڑ دے اندر حضرت معاذ بن جبل نماز پڑھتے میں تے میں انہاں دے کول جا کے بیٹھا تے انہاں نماز کو مختصر کیتا۔ جڑے اللہ والے لوگ ہوندے نے نا انہاں دی تنہائی دی عبادت لمبی ہوتی ہے، اے نہیں کوئی دیکھدا پیا تو انہاں نماز لمبی کر دی نہیں، جو انہاں کوئی دیکھدا انہاں نماز کو مختصر کرنا ہوتا ہے کہ ریاکاری نہ آ جائے، دکھلاوا نہ آ جائے۔ نماز نو لمبا کرنا ہے، سجدے نو لمبا کرنا ہے، اودوں لمبا کر، اودوں تیریاں نفل لمبے ہون جدوں تینوں کوئی نہ دیکھدا ہوئے سوائے اللہ دی ذات۔